في القرآن المجيد والفرقان الحميد: لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا۔ آمنت بالله، صدق الله العظيم۔ تمامی احباب بڑی عقیدت و محبت دے نال درود شریف پڑھیے۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك۔ مائک تھوڑی جیہی ایکو شیکو گھٹ رکھو تاکہ نہ سمجھ آئے۔ اللہ کریم دی بے حد حمد و ثنا، مولا محبوب درود و سلام، بحضور تاجدار ختم نبوت صلی اللہ تعالیٰ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم، آپ دے حضور ناز دے اندر درود شریف دا نذرانہ پیش کرن توں بعد اللہ کریم تہاڈی، میری، ساریاں دی حاضری اپنی بارگاہ چ قبول فرمائے۔ اج دے پروگرام دی صدارت استاذ الحفاظ والقراء جناب استاذ الاساتذہ، استاذ القراء، نمونہ اسلاف حضرت قبلہ قاری محمد بخش صاحب حافظ القادری آپ فرما رہے ہیں۔ میرے توں پہلے میرے چھوٹے بھائی محمد ابراہیم چشتی صاحب، انہاں بڑے سوہنے انداز وچ نقابت دے فرائض سر انجام دتے۔ قاری صاحب تلاوت کیتی اور علامہ محمد ہاشم صاحب اور علامہ چوہدری محمد شعیب رانجھا صاحب، انہاں بڑے خوبصورت انداز وچ اپنے اپنے وقت وچ حاضری لگوائی۔ وقت ڈھیر سارا ہو چکیا ہے، میرا خیال ہے ہن زیادہ دیر تہانوں تنگ کرنا مناسب نہیں۔ اگر تہاڈا تھوڑا جیہا ذوق ہویا تے کوئی مسئلے میں انج دے سمجھا چھڈساں بھئی جیہڑا تہانوں فائدہ دیسی انشاءاللہ۔ تسی بھاویں بولو تے بھاویں نہ بولو، ہن اتھے میں تہانوں آہدا کجھ نہ، ہک دو میریاں ڈیمانڈاں ہن، پر گوڈے تھلے کرو نا ذرا، گوڈیاں توں ہتھ لاہو۔ اس توں آکھیا گوڈیاں تے ہتھ رکھیا، اکثر بندے ستے ہوندے نیں، اوہ مڑ ویہندے پاسیاں توں، مڑ ڈھاندے نیں ڈاڈھے تے مڑ آہدے نیں بھئی ہن سانوں نندر آئی ہے۔ میں تہانوں مسئلہ اوہ سمجھان لگا جیہڑا اتنا ضروری ہے جس توں بغیر بندہ مسلمان نہیں ہو سکدا۔ تہاڈا ذہن ساریاں دا حاضر ہے؟ بھائی رفاقت رانجھا صاحب، انہاں بڑا خصوصی حکم دتا۔ ایہہ بڑے پیارے بھائی نیں میرے، بڑی محبت کردے نیں۔ انہاں حکم دتا، توں ہر صورت وچ حاضر ہونا ہے۔ تے میں حاضر ہاں، تسی بڑیاں محبتاں نال تشریف فرما ہو۔ ہاشم بھائی بڑی سوہنے انداز وچ گفتگو فرمائی ہے، اللہ انہاں نوں وی سلامت رکھے۔ پڑھے لکھے آدمی نیں، انہاں دی قدر کرو۔ ویسے ایہہ وی خوش نیں تے مینوں وی خوشی ہوئی ہے جیہڑا تسی عزت کردے ہو۔ مسئلہ تھوڑا جیہا سمجھان لگا، اک گل کجھ تہاڈے توں پچھنی ہے تے کجھ آپ سنانی ہے۔ جتنے بندے بیٹھے ہو، چلو کسے فرقے دے وی بیٹھے ہوسو، اک گل پچھن لگا، جیہڑا اللہ نوں اک نہ منے، وحدہ لا شریک نہ منے، اوہ مسلمان ہو سکدا ہے؟ آہ جیہڑے نندر باہلی آئی ہے نا، تھوڑا جیہا اچی نہ بولیا ہے۔ میں ویہندا پیا، میں ہن انج نہ ہووے نا تہانوں اشارہ کر چھڈاں، میں فلانا بندہ ستا ہے۔ انج کم نہیں بننا، انج نہیں، ذرا توجہ نال سمجھ کے، ایہہ ایڈا ضروری مسئلہ میں تہانوں دسن لگا نا، تہاڈے انشاءاللہ دماغ دے دریچے میں کھول دیاں گا انشاءاللہ تعالیٰ، صدقہ نبی پاک دا۔ سارے بچے، سارے بزرگ، سارے نوجوان، مینوں ایہہ دسو، جیہڑا بندہ اللہ تعالیٰ نوں اک نہ منے، اوہ مسلمان ہے؟ ایڈی نہیں ہولی کیتی ہے، کوئی شک والی گل ہے؟ ہتھ چا کے دسو مینوں ذرا، پکی گل ہے؟ ایہہ گل سمجھو نا، کلمہ پڑھدے آں نا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، ایہدا ترجمہ کی ہے؟ لا الہ، اللہ توں بنا کوئی الہ نہیں، کوئی سجدے دے لائق، اللہ توں بنا کوئی عبادت دے لائق۔ بولو تھوڑا تھوڑا۔ ایہہ جیہڑے جٹ بندے بیٹھے ہو نا، ٹل بچائی بیٹھے ہو، اج ٹل لاہو، اس موضوع تے گل پکوانی ہے تہانوں میں۔ میں تہانوں گل اتنی پکوا دینا چاہنا کہ تسی اٹھ کے جاؤ۔ اج والی تقریر جیہڑی میں اج نہیں تہانوں تقریر سنانی، ایہہ تقریر کرن والا وی لنگا نہیں ہوندا تے سنن والا وی لنگا نہیں ہوندا۔ اوہدی کنڈ تے حضور دا ہتھ ہوندا ہے۔ ایہہ تہانوں میں پہلے دس چھڈاں، ختم نبوت تے ہر کوئی نہیں بول سکدا، اوہی بولدا ہے جیہدے مگر رسول اللہ دی تائید شامل ہووے۔ گل سمجھیا ہے سارے بندے؟ آپس وچ وی نہیں بولنا تے اٹھنا بہنا وی نہیں، تاکہ گل ذہن وچ پوے۔ جیہڑا ادھا پونا گھنٹہ گل سمجھیا ہے، لا الہ الا اللہ، ایہدا مطلب کی ہے؟ اللہ توں بنا کوئی عبادت دے لائق، اللہ توں بنا دوجا اللہ، راجے او بولو تے آ، دوجا اللہ، جیہڑا دوجا اللہ منے، مسلمان رہسی؟ تسی منسو؟ اچھا، جیہڑا اوہنوں مسلمان منے، اوہ آپ رہسی؟ اچے نال بولو۔ میں تہاتھوں اس توں اکھوانا، میں رولا سارا تہاڈا ہے۔ جیہڑا اللہ نوں ہک نہ منے، اوہ کافر ہے؟ آ جیہڑے انج کر کے لکے بیٹھے ہو تے چھتے بیٹھے ہو، خیر تے ہے تہانوں؟ گل سمجھو نا یار ذرا۔ میں لطیفہ تے سنایا نہیں، میں تہانوں پکوانا چاہنا یار۔ گھنٹہ تقریر ہووے تے پلے کجھ نہ پوے، تقریر 5 منٹ ہووے، کوئی گل تے پلے پئی ہووے۔ گل سمجھو، میرا اپنا سٹائل ہے۔ احباب، جیہڑا اللہ نوں ہک نہ منے، وحدہ لا شریک نہ منے، توحید دا منکر کافر ہے کہ کوئی نہ؟ جیہڑا اوہنوں کافر نہ سمجھے، اوہ آپ بھی کافر ہے کہ کوئی نہ؟ اللہ دے گھر وچ بیٹھے ہو، قرآن چائی آؤ، میں سر تے رکھنا، جویں اللہ نوں ہک نہ منن والا کافر ہے نا، انج ہی ختم نبوت دا منکر بھی کافر ہے۔ جیہڑا اوہنوں کافر نہ منے، اوہ آپ بھی کافر ہے۔ زندہ باد، زندہ باد۔ جیہڑا بندہ اللہ دی توحید نال، کھول بھائیا، کھول، کجھ بھی نہیں ہوندا۔ تسی ڈردے ہو، میں تہانوں تھانے والے نوں جا۔ انہاں موضوعات تے رولا ہی کوئی نہیں، تسی کھل کے بولو سبحان اللہ۔ اے ذرا میں چاہنا انہاں پکواواں، اونج تے تیرا ساؤنڈ میں لوایا ہی سپیشل، مینوں چس آئی ہے۔ تے ذرا کھول، ذرا پتہ لگے، سوہنے دے ناں تے نہ سڑدا ہے تے نہ رولا ہے کوئی۔ انہاں جٹاں اج نصیر پور والے نوں پکوانا، بس ایتھے سنو ذرا۔ گل سمجھیا یار راجیو، ادھر توجہ میرے ول کریا ذرا۔ جویں اللہ دی توحید دا منکر کافر ہے، ایویں رسول اللہ دی رسالت اور ختم نبوت دا منکر بھی۔ جیہڑا اوہنوں کافر نہ آکھے، اوہ آپ بھی۔ آ قرآن سر تے رکھ کے آکھ سکنا، ایہہ اوہ عقیدہ ہے جیہڑا کفر تے اسلام دا عقیدہ ہے۔ ایہہ اوہ عقیدہ نہیں بھئی جس 11ویں نہ دتی اوہ کافر نہیں ہویا۔ ایہہ اوہ عقیدہ نہیں بھئی کوئی انگوٹھے چمن والا نہیں۔ ایہہ اوہ عقیدہ ہے جویں اللہ، حضور ضیاء الامت جسٹس پیر محمد کرم شاہ الازہری رحمت اللہ علیہ فرماندے نیں، جویں عقیدہ توحید توں بغیر بندہ مومن نہیں نا، انجے ختم نبوت توں بغیر بھی بندہ مومن نہیں ہو سکدا۔ گل سمجھ اچ آئی ہے جی؟ جیہڑے بندیاں نوں گل سمجھ آئی ہے، اوہ سبحان اللہ۔ اج سارے نوکر بن کے، میں رسول اللہ دی دلوں نوکری دین واسطے بیٹھا۔ میں دلوں بہہ کے گل پیا کرنا کہ میں انہاں نوں انج سبق پکوانا ہے، میرے آقا بھی دعا دے کے آکھن، میرے غلام صحیح گل۔ بس میری ایہہ نیت تے ہے۔ میری رب دی رضا نیت ہے کہ میں تہاڈے دل ستھرے کر کے جاواں۔ بس ہور میری کوئی نیت نہیں، نہ میں تہاڈے نال پیسے دا لالچ ہے، ایس پنڈ والیاں بالکل لالچ نہیں۔ ہک لالچ ضرور ہے، بس تہاڈا ایمان بچ جائے، ہور کوئی لالچ نہیں۔ تے جیہڑا اس لالچ وچ میرے نال ہے، ہتھ چا کے سبحان اللہ آکھے۔ چلو مڑ گوڈیاں توں ہتھ تھلے لاہو تے اگلی گل مڑ کراں ذرا۔ ایہہ میں نہیں آکھیا اوہ کافر ہے۔ توجہ۔ چھوہرا، اوہ ہسنے والی گل نہیں نا یار، گل ہاسے والی نہیں بننی، گل فریش ہو کے سننی ہے۔ ذہن حاضر کرو ذرا۔ خطیب کسے رنگ چونڈی ماردا ہے، بندہ جاگے، توجہ کرے تے سمجھو ذرا۔ قاری صاحب قبلہ، ختم نبوت، ختم نبوت اوہ مسئلہ ہے، ساڈے فقہ دے امام نیں امام اعظم ابو حنیفہ۔ اوہ فرماندے، جیہڑا بندہ دعوی نبوت کرے، جیہڑا بندہ دعوی نبوت، کوئی مرتد کھلو رہے، آکھے میں نبی ہاں، تے دوجا بندہ جا کے آکھے دلیل دے۔ رکھو جی، پکھے دی لوڑ نہیں، میں وی بند کرایا۔ حضرات، بندہ جاوے تے جا کے اس مرتد نوں آکھے دلیل دے کہ توں نبی ہیں۔ علماء لکھیا، امام اعظم ابو حنیفہ جیہڑے آہندے 2 سال امام باقر پاک دے بوہے تے کڈھے تے امام جعفر صادق پاک دے بوہے تے کڈھے، تے جے نہ کڈھاں نا تے میں ہلاک ہو جاواں ہا۔ او امام اعظم ابو حنیفہ جنہاں دے سارے مقلد بیٹھے ہاں، جنہاں دے اسی سارے مقتدی بیٹھے ہاں، حضرات، او آہدن دلیل منگن والا وی کافر ہے۔ حضور کیوں؟ فرمایا، سورج جے چڑھیا ہووے، ادھیوں چڑھیا ہووے، بندہ دیوا چائی ودا ہووے کانا جیہا، تے آکھے سورج او نہیں، آ جیہڑا دیوا میں چائی ودا، اے سورج ہے، او بندہ بے ایمان ہے نا، پاگل ہے۔ ہک پاسے قرآن آکھے محمد عربی دی ختم نبوت دا سورج چڑھیا ہویا ہے، تے بندہ کوئی کانا چائی ودا ہووے، او کافر نہیں تے ہور کی ہے جیہڑا محمد عربی نوں چھڈ کے کسے کانے بے ایمان۔ گل پلے پئی ہے؟ اگاں سنیا ہے، میرے نبی پاک فرماندے، آقا خود ونڈ کیتی۔ اور توجہ رکھو سارے بچے، قرآن کی آہدا ہے، قرآن کی آہدا ہے۔ آ جیہڑی میں آیت تہانوں سنائی آہی، ذرا تھوڑی جہی اوہدی تفسیر دساں چا۔ سارے سمجھدے پئے ہو؟ تہاڈے کول میں بیگانہ مڑو کوئی نہ۔ تساں کھلو کے آکھنا، آ بھائی تیری گل سمجھ نہیں آئی، اک واری مڑ سمجھا۔ ساری رات بیٹھ کے سمجھے، پر گل تاں ہے، اٹھو تے مل پاؤ اس گل دا۔ مینوں وی دل خوش ہووے، میں قیامت والے دیہاڑے آکھن والا واں، یا رسول اللہ، تہاڈے غلاماں چ آیا تے انہاں تہاڈی غلامی دا حق ادا۔ آ نیت لے کے بیٹھا۔ آ جیہڑی آیت پڑھی ہے نا، ما کان محمد ابا احد من رجالکم، اس آیت دی تفسیر کی ہے؟ آ بندے کھڑی نہیں ویندے، اغوا ہو ویندے۔ کھلی پنجابی سمجھ آندی ہے پئی؟ اغوا ہو ویندے یا بندے گم ہو ویندے۔ زید بن حارثہ حضور دے نوکر نیں۔ توجہ کریا، نعت خوان وی تسی کدی نعت خوان توجہ نال گل سمجھو نا۔ ایہہ گلاں عام میری تقریر بیشک بولیا کرو، ختم نبوت تے نہ بولو۔ اوہدی وجہ ایہہ تسی وی سنیا کرو تاکہ پکاؤ انہاں چیزاں نوں۔ یار، کم از کم تسی وی تے سرکار دی نوکری شامل ہو جاسو۔ توجہ رکھیا ہے۔ ایہہ زید بن حارثہ میرے آقا دے غلام آہے، چھوٹی عمر آہی، گرفتار ہوئے یا قید ہوئے یا کھڑی گئے، وکدے وکاندے، منڈیاں تے وکدے وکدے ورقہ بن نوفل خریدیا۔ ایہہ حضرت خدیجۃ الکبریٰ پاک دے رشتہ دار آہے۔ انہاں بطور تحفہ حضرت خدیجہ پاک نوں ایہہ دے چھڈیا۔ تے حضرت خدیجہ پاک آکھن لگیاں، سوہنیا، میرا ہے کے؟ مال وی تہاڈا ہے، آہ غلام وی تہاڈا۔ زید بن حارثہ دے رشتہ دار ڈھونڈن لگ پئے، پر زید لبھدا نہیں پیا۔ گھرے دے ڈھونڈن لگ پئے۔ تہانوں پتہ جیندا پتر کھڑی وی ہوئے ہووے، ماں پیو نوں سکون آندا ہے؟ او ڈھونڈن لگ پئے۔ اطلاع ملی مکے وچ محمد مصطفیٰ کریم دے کول انہاں دا پتر موجود ہے۔ چاچے آئے، مامے آئے، انہاں آکھیا، زید ساڈا بھنیا ہے، ساڈا بھتریا ہے، ساڈا پتر ہے، اساں لے جانا ہے۔ آقا فرمایا، مجبور نہ کریا ہے، تے جے خوشی نال ونجے تے بے شک لے جاؤ۔ انہاں زید نوں آکھیا، زید، میں تیرا چاچا ہوں، میں تینوں لین آیا، میں تیرا ماما ہوں، میں تینوں لین آیا۔ تے زید آکھن لگے، چاچا بڑا پیارا ہوسیں، ماما بڑا پیارا ہوسیں، میں تیرے نال کوئی نوں وینا، میں سوہنے کول رہنا ہے۔ انہاں آکھیا، اسی تیرے پیو، تیرے چاچے، تیرے مامے۔ او زید رو کے آکھیا، اس گلے دا پتہ ہے، جتھے مامیاں تے ماواں دے پیار مک ویندے نیں، اتھوں مصطفیٰ دا پیار شروع ہو ویندا ہے۔ سمجھ کوئی نہیں اجے وی آئی؟ او گل سمجھ آئی ہے تے بولیا ہے۔ آقا اتنا پیار کیتا کہ آقا فرمایا، زید میرا پتر۔ آقا کی فرمایا؟ زید میرا، بولو تے سہی ذرا۔ آ جیہڑے بندے میری گل نال گل ٹوری کرو، ذرا گل سمجھو۔ زید میرا بیٹا ہے، زید میرا۔ یار، گونگا بندہ کدی نہ بولے، جیہڑے گل پکاونا چاہندے ہو بولو۔ زید میرا بیٹا ہے، زید میرا پتر ہے۔ دنیا زید بن محمد آکھن لگ پئی۔ ایتھے اک مسئلہ شریعت دا وی دس چھڈاں۔ آ جیہڑے بندیاں کول اولاد نہیں نہ ہوندی، او دوجے کول پتر یا دھی منگ لیندے، مڑ شناختی کارڈ تے اپنا ناں لکھ لیندے۔ ایہہ حرام ہے، ایہہ قرآن دے حکم دے خلاف ہے۔ قرآن کی آہدا ہے؟ ادعوہم لآبائہم۔ انہاں نوں چاچا اپنے نال نال نہ پکارے، ماما نہ پکارے، انہاں نوں انہاں دے پیو دے نسب نال پکارو، پیو دے ناں نال پکارو۔ سمجھ آئی اے گل دی کہ کوئی نہیں آئی؟ میرا خیال اے تہاڈا، تسی مسافر کوئی کسے ہور راہ تے، لیکن آہ گلاں پکاؤ یار۔ میں ویسے خوش بیٹھا استاد، بندیاں گل بڑی سمجھی اے، بڑی گل پلے پئی اے بندیاں دے، میرا خیال اے۔ تے جے پلے پئی اے تے تھوڑا جیہا مزید محبت نال ارشاد فرماؤ، سبحان اللہ۔ ایہہ زید بن محمد، چھوہرا کالیاں کپڑیاں والے، ایدھروں ویکھیں، آسے پاسے نہیں ویکھنا۔ اج اک واری تار حضور نال جوڑو۔ مسئلہ ایہہ نہیں، قرآن دی آیت تفسیر سمجھیندا پیاں۔ زید بن محمد آکھن لگ پئے، حضور انہاں دا نکاح اپنی پھوپھی دی دھی زینب پاک نال کر چھڈیا، رشتہ نہ چل سکیا، طلاق ہو گئی، عدت لگ گئی۔ طلاق دی عدت کی اے؟ 3 مہینے، یعنی ترے حیض، تن ماہواریاں عورت گزارسی دی گئی، فیر اگے نکاح کر سکدی اے، تاکہ پتہ لگے ایہہ جیہڑا اگر حاملہ اے تے حمل کس بچے خاوند نال منسوب ہونا اے۔ ایہہ وجہ اے۔ اگر سنیا اے ذرا، نبی پاک خود نکاح فرمایا جناب زینب پاک نال۔ ہن منافق میرے نبی بھونکن لگ پئے۔ اوہ زید بن محمد سدیندے ہن، حضرت زید بن حارثہ حضور دے بیٹے۔ انہاں آکھیا، محمد نونہہ نال شادی کر لئی، حالانکہ جائز اے نونہہ نال شادی۔ ہن نبی پاک دے سکے پتر تے کوئی نہ آہے، نبی پاک دے سکے پتر کوئی نہ آہے۔ ہائے تے منہ بولے بیٹے جن متبنی دیو۔ لیکن اگاں سنیا اے ذرا، میرے نبی پاک نے انہاں دی سابقہ زوجہ جناب زینب نال جس ویلے شادی کیتی تے منافق بھونکن لگ پئے۔ انہاں آکھیا، ویکھو محمد نونہہ نال شادی کر لئی اے۔ میرے نبی دا دل دکھیا نا، اللہ فرمایا، جبریل، سدرہ دیاں بلندیاں چھڈے نا، میرے یار کول قرآن لے۔ قرآن آ گیا۔ ویسے راجیاں چس آئی اے، تہانوں گل سنا۔ کیونکہ اج گل جتھے بندے، میں کوئی تہاڈی اچی سبحان اللہ دی ضرورت اے کہ مسئلہ سمجھ جاؤ، بس سمجھو۔ جس ویلے قرآن آیا، ما کان محمد ابا احد من رجالکم، حکم آیا، جیہڑے بالغ مرد نیں نا، بالغ مرد، محمد کسے ہک دے وی باپ نہیں۔ محمد عربی کسے ہک دے باپ وی، چاچا گل سمجھدا پیا ایں؟ محمد عربی کسے بالغ مرد دے ہک دے وی باپ، سارے بولو، محمد عربی کسے ہک بالغ مرد دے وی باپ۔ ذہن حاضر اے تے بولو، محمد عربی کسے ہک وی مرد دے باپ، بالغ مرد دے باپ نہیں، ولکن رسول اللہ، ولکن رسول اللہ، اوہ اللہ دے رسول نیں۔ ایتھے سنیا اے، تساں آکھنا سوہنے دے پتر کوئی نہ آہے، کئی لوک کے وی سندے پئے ہونے نیں۔ ونڈ کروں گا، نبی پاک نوں اللہ دتے پتر، رب دیندا نا، تے کئیاں آکھنا ای مڑ سوہنے سن کے دے سکدا اے، جدے اپنے کول پتر کوئی نہیں، رب دے کے انہاں دا بوتھا بند چا کیتا۔ ہن بچے جوان ہوندے، بالغ ہو ویندے، نبی نہ بندے، تے نبی پاک دی شان گھٹدی آئی۔ کیویں گھٹدی آئی؟ ابراہیم پاک دے پتر حضرت اسماعیل نبی ہائے کہ کوئی نہ؟ بولو تے سہی۔ یعقوب پاک دے پتر یوسف پاک نبی ہائے کہ کوئی نہ؟ باپ وی نبی تے پتر وی۔ یعقوب باپ نبی تے اگوں پتر یوسف وی۔ باپ ابراہیم نبی تے پتر اسماعیل تے اسحاق وی۔ بولیا تھوڑا جیہا، پتر وی۔ گل سمجھ کوئی نہیں آندی پئی میرا خیال اے۔ جے سمجھ آندی پئی اے تاں ذرا ہک واری ہتھ چا کے سبحان اللہ تھوڑا جیہا آکھو۔ اللہ تہانوں خوش رکھے۔ توجہ، اسحاق دے بابا ابراہیم نبی، یوسف دا بابا یعقوب نبی۔ رب میرے نبی نوں پتر نہ دیندا، کئیاں آکھنا ای نبی دے کجھ نہیں سکدا، تے رب دتے، جوان ہو کے نبی بندے، تے نبی دی ختم نبوت تے حرف ہوندا۔ ختم نبوت تے حرف ہوندا ای۔ رب فرمایا، ایتھے نصیر پورے والیو، ذہن حاضر کریا اے۔ پتر مر ونجے، دکھ لگدا اے؟ جنہاں لگدا اے اوہ بولیا اے۔ پتر مر جاوے دکھ لگدا اے، جیندا ہک فوت ہووے دکھ لگدا اے، جیندے دو فوت ہو جان لگدا اے، جیندے ترے فوت ہو جان دکھ لگدا اے۔ اج ایڈی سوکھی میں گل تہانوں نہیں سمجھا سکدا۔ رب فرمایا، سوہنا، تیرے پتر ٹر وین، تیرا دل پریشان ہووے، میتھوں ایہہ تے برداشت ہے، تیرے ختم نبوت تے کوئی حملہ کرے، بھاویں تیرا پتر نبی بنے، میتھوں ایہہ برداشت نہ ہو۔ نعرۂ رسالت۔ نعرۂ تحقیق۔ نعرۂ حیدری۔ نعرۂ غوثیہ۔ تاجدار ختم نبوت۔ تاجدار ختم نبوت۔ استاد جی، سوکھا جیہا جملہ اک بولاں۔ ابراہیم پاک میرے نبی دا پتر ہے۔ ثاقب، سدھے ہو کے توجہ کرو ذرا، گل سمجھو۔ آقا فرمایا، لو عاش ابراہیم لکان صدیقا نبیا۔ آقا فرمایا، آ میرا پتر ابراہیم جے زندہ رہوے ہا نا، ایہہ سچا نبی ہووے ہا۔ نصیر پورے آلیو، جے مصطفیٰ کریم دا سکا پتر نبی نہیں بن سکیا تے گھسیٹی دا پتر وی نبی نہیں بن سکیا۔ سمجھ آئی ہے کہ اجے وی کوئی نہیں آئی؟ چاچا جی کدے چلے ہو؟ کون پے گیا؟ چلو شکر خدا دا، چاچا میرے ذمے نہ لگی۔ دل ہی نہیں۔ توجہ نال بولو سبحان اللہ۔ میرا چاچا ہے بڑا لوٹا جی۔ اس واسطے دے کے میں ہی نہ آؤں۔ پیار نال بولو ذرا سبحان اللہ۔ استاد جی اگے آکھو تے حضور دی زبانی ہور حدیث چا سنو۔ اچھا، ایمانداری نال دسیا، کائی گل پلے نہیں پئی؟ ایہہ گل پلے پئی ہے، بس ساری کائنات وچ جے نبی پاک دے پتر نبی نہیں بن سکے نا۔ سبحان اللہ۔ ایہہ کانا بے ایمان ہی نبی۔ سمجھ نہیں آئی؟ اگاں وی تھوڑا جیہا سن لیا ہے۔ اوہ مرزا قادیانی آہندا ہے، سچا رب اوہ ہے جس قادیان وچ رسول گھلیا۔ آ چھورا، او جیہڑے بیٹھے ہو چودھری، آ راجے ہو، آ میرے چاچا بیٹھا ہے، جیہڑا تہاڈے پیو دی پگڑی نال ہتھ گھت کے چھک کے دھرو چھڈے، چھڈ دیندے ہو؟ نہیں تاں لگدا تسی پچھدے نہیں ہونے جیہڑے چپ کر کے بیٹھے۔ جیہڑا تہاڈے پیو دی پگڑی لڑ کے ہتھ پا کے چھک کے دھرو کے سٹ چھڈے، کہ آہندے ہو چھڈ پراں، مڑ پیو ہی آ نا، دو چار مری لئیاں تے کیہڑا ڈر ہے؟ کہ گل پے ویندے ہو؟ تسی راجے بڑے ویر دے ڈاڈھے ہو، تسی تے ڈانگاں چھک لینیاں تے کڈھ بندوقاں لینیاں۔ تساں آکھنا میرے پیو دی پگڑی دا ہتھ گھتیا ای۔ راجیاں، او لکھاں راجے میں اس خاک تے قربان کراں جتھے میرے نبی قدم رکھیا ہے۔ کروڑاں پیو میں اس خاک تے واراں جتھے میرے نبی پیشاب فرمایا ہے۔ قسم خدا دی، جیہڑا میرے پیو دے سر دی پگڑی ہتھ گھتے، او ساڈا کجھ نہیں لگدا نا۔ جیہڑا میرے نبی دے تاج نبوت نوں پے جائے، ساڈا کجھ نہیں لگدا، کجھ نہیں۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ آ چھورا، او گل سمجھ آئی ہے تے نہیں آئی؟ جے سمجھ آئی ہے تے بولو سبحان اللہ۔ تسی آہندے ہونو میں سر نہیں پیا لیندا، کجھ سر لگی ہے۔ اگر سنیا، نبی پاک فرماندے، لی خمسۃ اسماء۔ انہیں ڈسٹرب کرنا تے میری آخری۔ رفاقت بھائی، بھائی رفاقت دا کیا ہے؟ تفصیل نال میں دلوں پیا گل کر۔ میں چاہنا ہاں جی، چاچا ہن خوش بیٹھا۔ او میں جنہیں آکھیا میں انہیں پیا کرے۔ پیار نال بولو سبحان اللہ۔ چاچا وکھریا مینوں لے گیا۔ اس آکھیا، پترا سدھی سدھی تقریر کر۔ میں آکھیا، چاچا توں ٹینشن نہ لے، جیویں توں آکھیا میں انہیں کرے۔ چاچا یاری کرنا، تسی پیار نال بولو سبحان اللہ۔ استاد محترم، ہن اے ہیں مسکراندے چہرے نال ویکھو نا، خطیب آندے لڑا ویندے، میں تہانوں قرآن وی سنا رہیا تے حدیث وی سنا رہیا، اجے تائیں ماہیا تو کوئی نہیں سنایا۔ یا قرآن کیا؟ تے جے آکھو تے ہک حدیث ہور چا پڑھاں۔ پچھلے بندے توجہ کریا ہے۔ بھائی، ایہہ ٹوپی والے بالاں کجھ نہ تے رولا ہی کھتے ہیں نا۔ اونج انہاں نے گھٹ مان لے کہ توں رب آؤ چپ کر۔ توجہ کر کے بولو سبحان اللہ۔ ایتھوں میرے ولوں ویکھیا، میں نبی پاک دی ہک حدیث سناواں۔ آقا فرماندے، لي خمسة أسماء، میرے پنج ناں۔ حضور کی فرماندے، میرے کتنے ناں؟ سارے بولیا ہے ذرا۔ پنج تن دے نوکر بولیا ہے، بڈھڑے وی بولیا ہے، جوان وی بولیا ہے، کیونکہ سوہنے دی عزت تے اگر موت آ جاوے تے ہور کے چاہیدا ہے؟ بابا خادم حسین آہدا ای، مر تے بلڈ پریشر نال وی بندہ رسول اللہ دے ناں تے مر جائے، کوئی مرن دا لطف تے آوے۔ حضور فرماندے، میرا پہلا ناں ہے أنا أحمد، أنا محمد، أنا أحمد، میرا ناں ہے محمد۔ محمد کون ہوندا ہے؟ الذي يحمد حمدا بعد حمد۔ ایہہ تقریر میں اگے کداؤں ہی نہ کیتی جیہڑی نصیر پور پیا سن۔ آقا فرمایا، محمد کون ہوندا ہے؟ الذي، علماء لکھیا، الذي يحمد حمدا بعد حمد۔ محمد اوہ ہوندا ہے جیہدی ہر لمحہ تعریف ہووے، ہر لحظہ تعریف ہووے۔ جے نصیر پور والے جاگو نا، انج آکھیے، محمد اوہ ہوندا ہے جیہدی خدا وی تعریف کردا ہووے، جیہدی خدائی وی تعریف۔ سمجھ آئی ہے؟ حضور فرماندے، أنا أحمد، میں احمد وی ہاں۔ أنا الماحي، میرا ہک لفظ ہے، میرا ہک ناں ہے ماحی۔ ماہی نہیں، ماحی۔ اگے حضور خود فرمایا، يمحو الله بي الكفر، میں اوہ ہاں جیہڑا کفر مٹاؤن آیا۔ سوہنے کے آہدے، میں کفر ہے۔ ساڈے بندے آہدے نیں، اسی کفر نوں جپھے گھتن آئے ہاں۔ جیہڑا بندہ آکھے قرآن وچ گالاں لکھیاں، تے کہیں آکھیا؟ مرزے کہیں آکھیا؟ اوہ آہدا قرآن وچ گندیاں گالیاں لکھیاں۔ دسو یار ایمانداری نال، ایہہ کوئی مرزائی لک چھپ کے سندا پیا ہووے نا، اوہناں آکھنا اپنے مربعے سٹ۔ جے اسی دیاں کتاباں چوں نہ کڈھ دئیے تے سانوں سزا دیو۔ تے جے گل ہووے تے تھکو پراں ایتھے تے کلمہ پڑھو تے محمد عربی ول آ جاؤ۔ ساڈے جھنگ وچ پروانہ ہے، بندے اوہدے کول فیصلے کرائیندے۔ ہک تھاں تے میں گیوس تے میں اوہنوں بھجوایا، میں آکھیا اینوں ہٹاؤ۔ تے میں آکھیا مینوں ہک گل دسو، ہک پاسے گند پئے ہووے، ہک پاسے رسول اللہ دی ذات ہووے، تے جیہڑا حضور نوں چھڈ کے گند وچ ہتھ مارے، جیہڑا اپنا فیصلہ نہیں کر سکیا، اوہ تہاڈا فیصلہ۔ نہیں سمجھ آئی؟ اج ٹاپ پر بیٹھے ہو سارے۔ حضور فرماندے، میرا ہک ناں أنا الحاشر الذي يحشر الناس بي يوم القيامة۔ گدے والیا بھائیا توجہ کریں۔ فرمایا، میں اوہ ہاں جیہدے تے قیامت، جیہدے تے بپا ہونی ہے، یعنی میتھوں بعد نبی کوئی نہیں۔ اگے فرمایا، أنا العاقب، أنا العاقب۔ آقا فرمایا، میرا ہک ناں ہے العاقب۔ آقا، عاقب کون ہوندا ہے؟ فرمایا، الذي ليس بعده نبي۔ فرمایا، جیہدے توں بعد نبی کوئی نہ ہووے، اوہنوں تے عاقب آکھے۔ نبی پاک ونڈ کیتی ہے کہ کوئی نہیں کیتی؟ اگاں سنیا ہے۔ ہن کیونکہ لمبی گل ہو گئی ہے، کافی دیر ہو گئی ہے، مختصر کرو۔ مرزا کانا لکھدا ہے، جیہڑے میں نہیں مندے جنگلاں دے سور نیں تے کنجریاں دی اولاد نیں۔ پھر کے وڈھنا، تسی جا کے جپھے گھتے دیو سر، تسی چھڑا سلام چھڈ دیو، ہتھ رولا کوئی نہیں۔ اے چاچا پیا آہدا، ادھے بیٹھے جنہاں بھائی موڑ جپھا گھتنا۔ اچھا، ہک گل سنیا ہے، ہک گل سنیا ہے تے میری سنیا ہے۔ جیہڑا تیرے پیو نوں گال کڈھے، اوہ سلام دینا ہے؟ جیہڑے چپ ہو مائیں، تسی کسے ہور کیٹاگری دے لگدے ہو۔ جیہڑا تیری ماں نوں گال کڈھے، مرزا آہدا اے، ابو بکر عمر میریاں جتیاں دے تسمے کھولن جوگے وی نہیں۔ اوہ آہدا، تسی مردہ علی نوں منیا ہے۔ آہدا، کربلا میری سیرگاہ ہے، ایتھے وی میں وکھا سکدا، ایتھے وی۔ حضرات، مرزے دی کتاب روحانی خزائن وچ، اس مرزائی کوئی سندا پیا ہووے، مرزے کانے نے رسول اللہ دی وی گستاخی کیتی ہے۔ اوہ آہدا ہے، ایہہ جیہڑی قرآن دی آیت آئی ہے نا، ما كان محمد أبا أحد من رجالكم، ایہہ جتھے رسول اللہ دا ناں ہے، مراد میں مرزا کانا۔ ایہہ جیہڑی ہن عدالت وچ کارروائی ہوئی اے کجھ دن پہلے جج صاحب دے سامنے، میرے استاد گرامی بھیرے شریف توں گئے، جج صاحب چیف جسٹس سدیا۔ صاحب، ہک پاسے تیری عدالت ہووے، نال دوجے کوٹھے وچ دوجا کرسی گھت کے بہہ رہوے، اوہ آکھے فائز عیسیٰ، اوہ نہیں، فائز عیسیٰ میں ہاں۔ دس۔ اس آکھیا، یہ آئین سے غداری ہے، یہ تو زیادتی ہے۔ فرمایا، ایہو تیری جان نوں میں روون آیا، توں عارضی طور تے جج ایں، جیہڑا تیری کرسی دے مقابلے وچ کرسی گھدے نا، اوہ غیر آئینی اے۔ میرے نبی دی عالمگیر نبوت دے مقابلے وچ جیہڑا نبی بنے، اوہ غیر آئینی وی اے، غیر شرعی وی اے، کفر اے، کفر اے۔ جے سمجھ آئی اے تو بولو شروع۔ ایتھے میں راتیں گل سنائی اے، پتو والے ایتھے وی سنائی۔ اک گل سناواں تہانوں۔ آ چھوہرو، ساڈا مول کوئی نہیں لگا نبی دے دین تے۔ اسی مولوی بن گئے ہاں، میں روپیاں دے سائے تھلے تقریر کراں۔ بھائیا، ویڈیو ترکڑی کر کے بنائیں، بنا، بنا، بے شک بنا۔ انہاں نے وی کھایا اے، لیکن جے اوہ اپنا تے مڑ ٹھیک اے، جے اودھرلے چوں اے، مڑ ٹکا کے بنا۔ اوہدی وجہ کئی منافق، قرآن وی رکھیا، دسیا نا، منافق وی ہن، وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ، وَإِذَا لَقُوا الَّذِينَ، جس ویلے مسلماناں ملدے ہن تے قَالُوا آمَنَّا، اس ویلے آہدے ہن اساں ایمان لے آندا اے۔ جاگدے ہو؟ سنیا اے چھوہرو، سنیا اے۔ اس ویلے تسی اپنے ہی ہو، مینوں پتہ اے، لیکن اوہ بنائی آ وی سب کوئی نہیں۔ میں ایہہ دل ہونے واسطے نہیں آکھیا، مت سمجھو میں کوئی تنقید کیتی۔ اوہ سمجھایا تاں کہ ادھر وی آئے ہوندے نا، اودھرلیاں نال وی۔ اوہ آپ تے مسیتیں وڑ نہیں سکدے۔ چاچا تیرا پوترا ہی سہی، ہن میں وی تے تیرا پتر ہی۔ پیار نال بول ذرا۔ بناؤ، کوئی مسئلہ بناؤ۔ میں ویسے سمجھان کر کے گل آہدا، آکھاں دھی تے سناواں نونہہ۔ اگاں سنیا جی۔ آئے ایتھے گل جٹ بندے سنیا بھائی جی، ایہہ گل ونڈ کریا تھوڑی جہی۔ میں راتیں پتو والے وی اک گل سنائی اے۔ ساڈے کالے من مولانا شفیع اوکاڑوی، بچہ بیمار آنا، آخری وقت آہی بچے دا بھائی جی، توجہ جی، آخری وقت آہی، بچے دی جان پئی نکلے، بوہا کھڑکیا۔ اک بندہ بوہے تے کھلوتا سی، مولوی جی، ساری زندگی تقریراں کیتے نیں، تقریراں کیتیاں نیں، تیرے نبی دی عزت تے ڈاکہ پے گیا اے، ختم نبوت کن لوڑ اے۔ بیوی نے کیوں نہ میرا بیگ لیا، موڈھے تے دھریا تے ٹر پئے۔ بیوی رو کے آکھیا، پتر تیرے دا آخری ویلا اے، کدے ٹر چلیا ایں؟ اس آکھیا، مر گیا تے کی ہوسی، مصطفیٰ نال تے بے وفائی نہیں نہ ہو سکدی۔ خدا دی قسم اے، اجے تائیں لاری اڈے اپڑے آن، پچھوں بندہ آیا، تاں مولوی جی پتر تیرا مر گیا ای، جنازہ پڑھائی جا، عین وفات تے آئے۔ فرمایا، جنازہ فرض کفایہ اے، آپے پڑھ لیا، پتر واریا مصطفیٰ دیاں نعلین توں، میرے پتر دا جنازہ آپے پڑھ لیا اے، میں نبی دی عزت دا پہرا دین چلیا۔ جنازہ فرض کفایہ اے، محمد دی عزت تے پہرا دینا فرض عین اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ گل ٹھیک اے۔ اگر سنیا اے سارے، ہن جیل وچ، ہن جیل وچ۔ تے جیل والے آکھیا، بابا تیرا پتر اسی مارو بئی۔ انہاں آکھیا، مار چھڈو۔ انہاں آکھیا، ایتھے لکھ دے، میرا ختم نبوت دا تعلق نہیں۔ انہاں آکھیا، ہک مر گیا ای۔ بابے آکھیا، میں کوئی نہیں لکھنا۔ انہاں آکھیا، اساں دوجا وی مار چھڈیا ای۔ بابے آکھیا، مینوں وی مار چھڈو، پر مدینے والے دا کلمہ پڑھیا اے، میں جان دے سکدا، پر مدینے والے نال بے وفائی میتھوں نہیں۔ اج میں تہانوں اک گل دساں جٹاں، راجے بڑے سیانی قوم دے بندے ہو، جٹ ہو، زمیندار ہو، اللہ تہانوں عزتاں دے انشاءاللہ۔ اک گل دساں تہانوں، گندے ہوسو، گناہگار ہوسو، سیاہکار ہوسو، نمازاں توں وی بچ ویسو، ساریاں گلاں توں بچ ویسو، اپنے نبی نال بے وفائی نہ کرو، اتھے آ کے دو نمبری نہ کرو۔ ڈٹ۔ ڈٹ جاؤ۔ آکھو جیہڑا نبی دا دشمن اے، ساڈا کجھ نہیں لگدا، اساں سلام نہیں دینا، لین دین نہیں کرنا۔ زمیندار ایں، تیری زمین تیرے گل دا پھندا بن وینا ای۔ تے جے توں غریب ایں، مصطفیٰ نال وفا کیتی اے، جے تیری ٹور نہ ہووے تے حشر وچ مینوں پھا۔ اجاں سنیا ذرا، میں ہک گل اکثر سنائینا تقریراں، بندے فرمائشاں نال سندے نیں، تہانوں میں سنان لگا۔ ایہہ ہن رج کے سناواں، جتنے رج بیٹھے تھوڑا جیہا سنان لگا۔ اج میرے منہ چونکہ تعلق ای تہاڈے نال ای ہو جائے، گھرے دا تعلق ہویا۔ پیارے ہوئے ہو تے تہانوں تاں پیا سنائینا۔ ساڈے مولانا سیالکوٹ دے ضیاء اللہ قادری، بھائی صاحب، ضیاء اللہ قادری، مولانا ضیاء اللہ قادری رحمۃ اللہ تعالیٰ علیہ ہک علاقے سندھ تقریر کرن گئے۔ کتھے؟ بابیو، جاگدے ہو؟ جس ویلے سندھ گئے نا، تے اس ویلے مرزائیاں آکھیا، جے تساں جلسہ کیتا تے اساں تہاڈیاں بیٹیاں چا لینا۔ بندے غریب آہے، ڈر گئے۔ انہاں مولوی نوں فیس دتی، انہاں آکھیا، جی ایہہ تہاڈی فیس، واپس ٹر جاؤ، جلسہ نہیں ہو سکدا۔ مولوی صاحب آکھیا، مولوی ضرور ہاں، میں بے غیرت وی نہیں۔ فرمایا، علاقے وچ کوئی بدمعاش رہندا اے؟ انہاں آکھیا، جی ایتھے اک نورا ڈاکو۔ مولوی ہوری نورے دے ڈیرے تے ٹر گئے۔ نورے مچھاں وڈھ دتی، میں تسی راہ دتی بیٹھے۔ او بھئی مولوی کیویں آیا اے؟ مولوی نال بندے دے پتراں پیش آیا کرو۔ ایہہ مسیت دا امام اے، تہاڈے پیو دا کمی نہیں۔ ہولی ہولی بولو۔ چلو، جیہڑا بندے باہلی بھاندے او نہ بولے، تے جیہڑا بندہ مصطفیٰ دے نوکراں دا نوکر اے، او اچی بولے، سبحان اللہ۔ سمجھ آئی اے؟ ایہہ نہیں ساڈے مولویاں تہاڈے نال گلاں کوئی نہیں کرنیاں۔ ایہہ ہر کوئی نہیں کر سکدا، اوہ کر سکدا جس دے اندر کجھ ہووے۔ کجھ سمجھیندا پیا میرے عزیز۔ مولانا گئے تے اس نورے ایدوں ویکھیا، چھورا او اج مچھاں وڈھ دتا۔ تے مولوی صاحب آکھیا، نوریا، کے کرینا ایں؟ اس آکھیا، ڈاکے مرینا، ہور کے کرنا؟ انہاں آکھیا، ڈاکے مارے نہیں، تیرے نبی دی عزت تے ڈاکا پے گیا۔ پورا سدھا ہو کے بہہ گیا۔ ہاں، کئی مولوی کم نہیں کر سکدے جیہڑے تسی بے غیرت داڑھی والے کر ویندے ہو۔ آ جیہڑا ہن پولیس والا جس او گستاخ ماریا، او مولوی آ؟ آ جس پرسوں پولیس والیاں لڑکائے، او کون آ؟ مولوی، پیر نہیں، پولیس والے آ۔ انہاں دسیا، کلمہ رسول اللہ دا پڑھیا، وفا وی رسول اللہ۔ سنیا اے ذرا، سندھ وچ انہاں گستاخ مار دتا۔ اگاں سنیا، علم الدین کون آ؟ درکھانا دا چھور آ، کم کردا ہی، مزدوری کردا ہی۔ دکان مسیت وچ گیا تے بابا پیا رووے۔ انہاں آکھیا، بابا کی ہویا؟ اس آکھیا، میرے نبی دی عزت تے ڈاکا پے گیا۔ تہانوں چھوہراں تے ہور کم کوئی نہیں۔ تے علم الدین کم گیا۔ اس آکھیا، ایہہ جوانی نہ گلاونی اے جے نبی پاک دے ناں تے کم نہ آوے۔ علم الدین گیا، ناشتے دے پیسے اکٹھے لے، خنجر لیا، ماریا تے جیل وچ لے گئے۔ عدالت وچ اج وی میانوالی او بیرک سنبھالی ہوئی انہاں۔ آ ساڈے تخت ہزارے دے بندے رہ کے آئے، پچھیا اے انہاں جا کے۔ حضرات، توجہ رکھیا ذرا، جس ویلے جیل وچ چوں لے کے عدالت وچ گئے نا جی علم الدین نوں، تے جج دے سامنے جج پچھیا، توں ماریا اے؟ تے علم الدین آکھیا، میں نہیں ماریا، تے ہور کیں ماریا؟ اس آکھیا، گلاں کرینا ایں، ایہہ توہین عدالت اے۔ تے حضرات، علم الدین دے وال کھلو گئے۔ اس آکھیا، ججا، تیتھوں توہین عدالت برداشت نہیں ہوندی، ساتھوں توہین رسالت برداشت نہیں ہوندی۔ اساں تاں جاگدے ہو؟ اگاں سنیا ذرا۔ او نورا ڈاکو بہہ گیا، اوہدیاں چیکاں نکل گئیاں۔ اس آکھیا، میری بدمعاشی دا فائدہ کی اے؟ گندا میں ہوساں، پلیت ہوساں، پر ایڈا بے غیرت تے نہیں، میں نبی دی عزت دا پہرا ہی نہ دے سکاں۔ اس آکھیا، مولوی سپیکر کھول۔ او جیہڑے چس آ وینی اے جدوں تساں راجے آکھیا، مولوی دی پیڑ لا۔ جس ویلے تسی لمے پائے رہندے ہو، مولوی دے کرے۔ اس ویلے نورا کھلوتا بوہے وچ۔ اس آکھیا، مولوی سپیکر کھول تے دس مرزے دی ماں کون آہی؟ ایہہ وی دس ایہدا پیو کون آ؟ ہاں، میں وینا نا، میں نا، میرا نکا بھرا اک دوجے ہی دن سدھی سدھی تقریر کری۔ 10 سال میں پڑھیا، میں اج تائیں نہیں پتہ لگا بھئی پٹھی تقریر کری۔ تہانوں سمجھ نہیں اجے وی آئی؟ بولو ہن سبحان اللہ۔ استاد جی، نورا بہہ گیا مسیت دے بوہے اگے۔ اس آکھیا، جس بال یتیم کراونے، پیڑ تے آؤ۔ مولوی جی سپیکر کھولو۔ ہن چس لیا سارے نصیر پورے آلے۔ جس دیہاڑے نورے پہرا دے لیا، جلسہ ہو گیا، مہینے 6 لگے۔ مولوی ضیاء اللہ قادری صاحب سیالکوٹ مسیت وچ اپنی چوں نکلے تے گھر گئے۔ بوہا کھڑکیا، بوہا کھلیا، انہاں نا سوہنے دے داڑھی، سوہنی پگڑی، سوہنا چہرہ، اک بندہ کھلوتا ہی۔ اس بوہا کھڑکایا، مولانا سنجانیا اے؟ انہاں آکھیا نہیں۔ آکھن لگا، اوہ نورا تے آں۔ انہاں آکھیا، ایڈی تبدیلی؟ اس آکھیا، جی میں شکریہ ادا کرن آیا۔ تساں آکھیا نا، اٹھ نبی دی عزت دا پہرا دے۔ میں ہاس تے گندا نا، پہرا دتا تے راتی حسین دا نانا آ گیا۔ سوہنے آکھیا، اٹھ نوریا لگ میرے سینے۔ سوہنے سینے لایا، لا کے فرمایا، توں عزت دا پہرا دیویں، میں محمد تینوں ملن نہ آواں؟ بابا خادم حسین آہدا، عشق واسطے لمیاں چھالاں نہیں مارنیاں پوندیاں۔ نمازاں والے اتنیاں منزلاں طے نہیں کر سکدے، عاشق اک چھال وچ ہی اوہ منزلاں طے کر۔ سمجھ آئی اے؟ سارے بندیاں بھائیاں، گل سمجھ چ آ گئی اے؟ ایہہ گل میرے نال وعدہ کرو، اج توں بعد اللہ دے گھر چ بیٹھے ہو، کلمہ پڑھ کے آکھو، اج توں بعد مرزائیاں نال نہ سلام لینا۔ گل سمجھو۔ اک منٹ جی، اک منٹ، نعریاں دی لوڑ ہی نہیں۔ نعریاں دی حضور، اوہ تہاڈی محبت ہے۔ میں جیہڑا عملی گل پیا کردا آں، اک منٹ ہے، جے ہس پئے ہو تے ہسنے والی گل کیتی ہے تے سارے ہس پوندے آ۔ جیہڑا میرے نبی دی گال کڈھے، میرے نبی دی توہین کرے، تے جے اوہ سلام دے قابل ہے تے مینوں اٹھ کے آکھو بھئی توں کوڑا۔ تے جے گل سچی ہے تے مڑ جے پیو دے دشمن تے غیرت آمدی ہے تے ایتھے کیوں نہیں آئی؟ دسو۔ تہانوں گل دساں، نبی پاک دی شہزادی خاتون جنت کوں جیہڑی اس گال کڈھی ہے، میں تہانوں دس ہی نہیں سکدا۔ میں تہانوں دس ہی نہیں سکدا۔ مستنصر، توجہ کریں ذرا، گل ہاسے والی نہیں کیتی، سمجھو گل تسی۔ تسی دند کڈھدے ہو تے میرے رسول اللہ دا دل دکھدا ہے، میرے آقا نوں تکلیف پہنچدی ہے جس ویلے تسی امتی دو نمبریاں کرو۔ کلمہ وی رسول اللہ دا پڑھیا ہووے تے مڑ دو نمبریاں رسول اللہ نال کریے۔ کملے نہ بنو، ایہہ آئین پاکستان ہے کہ مرزائی مسجد نہیں کہلوا سکدا اپنی عبادت گاہ، اوہ اسلامی ناں نہیں رکھ سکدا۔ شاعر اسلام استعمال، اسی انہاں نوں آپ نہیں مار کٹ سکدے، کجھ نہیں آکھ سکدے۔ انہاں دے نال بائیکاٹ کرنا ہے، بائیکاٹ۔ کیوں کرنا ہے؟ دسنا ہے، جیہڑا نبی دا کجھ نہیں لگدا، ساڈا وی۔ اچھا، اک گل دساں، کلمہ بھر کے بائیکاٹ توں کر چھڈ، جے حشر والے دیہاڑے مدینے والا تینوں سینے نہ لاوے تے اوتھے پھد لویں میں نہیں تو۔ جس مولوی تقریر غلط کیتی، اوہنوں پچھینا کہ کوئی نہیں پچھینا؟ بولو۔ قرآن کی آہندا؟ فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ جس ذرے جتنی وی بھیڑی گل کیتی، اوہنوں وی پچھینا۔ میں تہانوں پیا آہدا، حشر وچ میں ایتھوں پھد لیا ہے، آکھیا، یا اللہ، اس مولوی غلط آکھیا ای۔ تے جے تیری اس گل دا مل پے جاوے، تے مڑ جس ویلے سوہنے دے سامنے جاؤ نا، آکھیا، سوہنیا، تیرا آہ کتا تیری عزت کن بھونکدا اے۔ اے کتا پاک رسول اللہ دا بھونکے، شور مچاوے، عشق رسول دی پیلی اندر کوئی سور نظر نہ آوے۔ ہن تسی تھک پئے ہو۔ بھائی، میں رفاقت میلاد ہی آکھیا، تھوڑا جیہا پڑھی، لیکن میلاد پڑھیوے نہ پڑھیوے، آہ جیہڑی گل پڑھی گئی ہے، اس دی لوڑ آئی۔ ہن اگاں اک ہور ونڈ ہی کر چھڈاں۔ مرزا کانا آہدا، میں کشف وچ ویکھیا میں ہو بہو خدا۔ مرزائی اگر کوئی چھتا بیٹھا ہووے، اوہدی کتاب شیطانی خزائن وچوں نہ کڈھاں، ایتھے جیہڑے راجے دے ڈیرے دے دل ہی سد لے۔ تے جے گل ہووے، اوہ آہدا رب میرے نال شادی کیتی ہے، وچوں میں جمیا۔ قرآن آہدا لم یلد ولم یولد۔ اے بے ایمان، انج قرآن دا منکر بے ایمان۔ تے ویکھو، اس واسطے جیہڑا انج دی گل ایتھوں دا کرے، تسی ہن مسلمان نہ مندے۔ کیڈے پاگل نیں جیہڑے اس بے ایمان نوں نبی منی بیٹھے۔ سمجھ آئی ہے؟ میرا خیال ہے کئیاں دے دانے مک گئے۔ نہیں، کوئی نہیں مکے۔ اج دے پروگرام اندر میں تے دسنا چاہنا واں، ستاروں سے کہہ دو، ستاروں سے قید ہو کوچ کریں، آفتاب منور آتا ہے۔ قوموں کے پیمبر آ تو چکے، اب سب کا پیمبر آتا ہے۔ قوموں جے اجے وی سمجھ نہیں آئی ہووے، بریلی دے تاجدار بولے، آپ فرماندے نیں، سب سے اولیٰ والا ہمارا نبی، سب سے اولیٰ ہمارا نبی، سب سے بالا والا ہمارا نبی۔ کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی، سب سے اولیٰ والا ہمارا نبی، سب سے۔ اک گل میں ہور دساں، سیرت الرسول پڑھو نا جی، بھائی جی سمجھدے پئے ہو؟ آقا دی بارگاہ چ اک گدھا آیا۔ کون آیا؟ میں اوہنوں کھوتا اس توں نہیں آکھ سکدا، کیونکہ اوہ حضور کول آ گیا۔ آکھن لگا، یا رسول اللہ، جنہاں گدھیاں دی نسل چوں میں ہاں نا، یا رسول اللہ، انہاں دیاں کنڈاں تے نبی سوار ہوئے۔ میں انہاں چوں آخری ہاں۔ میرا مالک کافر ہے، میرا مالک، اوہ میری کنڈ تے چڑھن لگا، میں نہیں چڑھن دتا۔ کیہدے کول آیا ہے؟ حضور کول آیا ہے۔ آقا، میرا مالک کافر ہے، میں چاہنا میری کنڈ تے اوہ چڑھے جیہڑا نبیاں چوں آخری ہے۔ نصیر پورے والیو، ہن ایہہ دیوگا تے ہور گل کوئی نہیں۔ ختم نبوت دا مسئلہ کھوتے نوں سمجھ آ جائے تے بندے نوں سمجھ نہ آوے، اس بندے دا علاج ایہی ہے۔ آئے ہسنے والی گل نہیں ہے، اللہ دیاں بندیو، نہیں ہسنے والی گل۔ خدا دیو نیک بندیو، میں تہانوں ہاسے والی گل نہیں آکھی۔ میں تہانوں اج اک ہور دساں، جس ویلے تسی مرزائی نال ملدے ہو نا، میرے نبی دا دل دکھدا ہے۔ میرے نبی دا دل دکھدا ہے۔ دل آہی تے مدینے والا رکھ لے، دل آہی تے چوہڑے رکھ لے۔ خدا دی قسم ہے، اسی تے آہندے ہاں، جیہڑا ساڈے نبی پاک دا غلام نہیں، اسی اوہدے نال لینا سلام نہیں۔ اوئے، اگاں وی سنیا ہے۔ مڑ جنے اسی نبی نہ مندے۔ میں کہ کے مندے ہو؟ جنے اسی حضرت عیسیٰ مندے ہاں۔ عیسیٰ پاک دے ابا جی دا ناں کیا؟ بغیر باپ توں پیدا ہوئے۔ تے مرزا صاحب لکھدے نیں، میرے ابا جی اس علاقے چوں وی آئے، اس علاقے چوں وی آئے۔ درِ ثمین پڑھو، ٹھیک ہے۔ آہدا کرم خاکی ہوں، ایہدی کتاب ہے درِ ثمین۔ آہ نکی جہی شاعری والی کتاب ہے، آہدا کرم خاکی ہوں، میں آدم زاد ہوں پیارے۔ سوری، آہدا ہے کبھی آدم، کبھی عیسیٰ، کبھی یعقوب ہوں۔ چھوہرو، توجہ کرو نا ذرا۔ بھاؤ جی بہہ جا، حافظ جی بہہ جا، تھلے بہہ جا۔ کیوں ملک نوں اپنے ول وکھائینا؟ توجہ کر ذرا۔ کبھی آدم، کبھی موسیٰ، آہدا کبھی یعقوب ہوں، نیز ابراہیم ہوں۔ آہدا سچ تو یہ ہے کہ نسلیں ہیں میری بے شمار۔ عیسیٰ پاک بغیر باپ توں پیدا ہوئے۔ ایہدے پیو دا نام غلام مرتضیٰ ہے۔ ایہدی ماں دا نام چراغ بی بی المعروف گھسیٹی۔ المعروف۔ تے پیو دا نام غلام مرتضیٰ۔ تے مڑ جنے نہیں، اساں ایہہ امام مہدی منیا۔ میں آکھیا حضور فرمایا مہدی سید ہونا ہے۔ ایہہ مغل برلاس۔ حضور فرمایا، ایدھر سنیا جا پترو، میں کتاباں پڑھائینا مدرسے، تاں تہانوں ساریاں گلاں ماہیا سنا رہیا یا قرآن تے حدیث سنا رہیا؟ جیہدا دل مطمئن ہویا نا اج، اوہ اک واری ہتھ چا کے سبحان اللہ آکھے۔ شکر الحمدللہ۔ ایہہ کانا مغل برلاس ہے۔ اک واری کتے اک تھاں تے مغل برلاس لکھیا سی، ہور وی ڈھیر سارے گزٹاں لکھیا سی۔ جے نہیں پتہ میں ہاں کہ۔ اگر سنیا، حضور میں مہدی سید ہونا ہے۔ اوہدی امی دا ناں میری امی دے ناں تے ہونا اے۔ حضور دی امی پاک دا ناں کی اے؟ آمنہ پاک۔ فرمایا انہاں دے ابا جی دا ناں میرے ابا جی دے ناں تے ہونا اے۔ فرمایا انہاں دا ناں محمد ہونا اے۔ امام مہدی دا ناں کی ہونا اے؟ سارے بولو۔ ایتھے نبی پاک دی شان وچ جملہ بولن لگا۔ حضور فرمایا، کعبۃ اللہ دا طواف پیا ہوندا ہونا اے تے اوتھے اعلان ہونا اے، ھذا خلیفۃ اللہ المہدی، آہ مہدی اے۔ اوہ آہندا اس کعبے توں، اس قبلے توں مراد قادیان اے۔ نبی پاک فرمایا، مہدی آسی۔ فرمایا، اور ایتھے اک مسئلہ ہور وی دساں، جیہڑا اشارتاً وی آکھے میں مرزائی ہاں، یا نرم گوشہ رائی دے دانے جتنا رکھے، اوہ مرتد ہو جاندا اے، کافر ہو جاندا اے۔ اک گل ہور کر کے میں میلاد شروع کروں گا، سنیا ذرا۔ جیہڑے ایدے آ کے آہندے، وَإِذَا خَلَوْا، کس طرح جی؟ وَإِذَا لَقُوا الَّذِينَ قَالُوا، جی، وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا، جس ویلے مومناں نوں ملدے نا، اس ویلے آہندے نیں، اسی تے آں ایمان والے۔ منافق کی آہندے؟ اسی کون آں؟ اگے ایہہ آوے سی، پر جس ویلے مسلماناں نوں ملدے نا منافق، اج جیویں ساڈے وچ وی ہوندے بڑے ہوئے، جیہڑے اسی تے عاشق رسول ہاں۔ میں کہیا، اوہ کیویں؟ جیہڑے اسی تے کدی کسے نال انج کیتا ہی نہیں۔ میں کہیا، اوہ کیویں؟ میں کہیا جی، اسی تے ساریاں دے سچے ہاں۔ میں کہیا، اگاں کھلوویں، میں تیری ذرا کپڑا کتھدا۔ میں کہیا، قرآن آہندا جس ویلے مومناں نوں ملدے، اس ویلے آہندے، آمنا، اساں ایمان آندا۔ وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ، تے جس ویلے انہاں نوں شیطاناں نال ملدے، تاں قَالُوا إِنَّا مَعَكُمْ، انہاں نال دل اوہدے تے گئے ایسے مذاق کرن، وچوں اسی تہاڈے نال ہی۔ ایہہ کون آہندا پیا؟ اللہ پیا فرماندا۔ کنہاں دی نشانی دسی؟ اچی بولیا۔ بئی جیہڑے مسلماناں نال دل تہاڈے نال آں، اوتھے جا کے انہاں کی آہندے، اوتھے تے مذاق کرن گئے سے، اسی تہاڈے نال آں۔ رب دس چھڈیا اے منافقاں دے بارے چ کی آکھیا سی؟ إِنَّ الْمُنَافِقِينَ فِي الدَّرْكِ الْأَسْفَلِ مِنَ النَّارِ۔ اللہ دا کافر میں اتے رکھنا اے، منافق میں دوزخ دے تھلے والے طبقے چ دینا اے۔ یا اللہ، کی وجہ اے؟ فرمایا، اتوں ہور نیں، ایہہ بے ایمان اندروں ہور نیں۔ تے ہک گل میں تہانوں دساں، چھوہرو جاگسو، اج توں بعد تساں ووٹ بے شک نون نوں دیو، پی پی نوں دیو، لبیک نوں دیو، جنوں دیو، ہر کسے دا اپنا ذہن اے۔ ہک گل تے میرے نال وعدہ کرو سارے رج کے، جیہڑا تہاڈے پنڈ وچ پلانٹ لوا دیوے، مرید ہو ویندے ہو، جیہڑا تیرے پتر دی نوکری لواوے، ایہہ سارے ایتھے قلماں بھر کے آکھو، جیہڑا وی ایم این اے آیا نا، جے ووٹ دینے نیں، اپنی اپنی پارٹی دے رکھنا اے۔ جے نبی دی عزت تے ڈاکہ پیا تے توں ہوئے ہوئے اسمبلی وچ۔ سبحان اللہ۔ کیا خیال اے؟ تسی اس توں چپ ہو گئے ہو، تہاڈے جتنی جان ہی نہیں، تسی گل کرو۔ کیوں نہیں؟ باہلے چاپلوس بیٹھے ہوندے۔ ماشاءاللہ، چوہدری صاحب آئے نیں۔ میں آکھیا، چوہدری صاحب بندے دا پتر بنے، ووٹ ساڈے لے، نالیاں ساڈیاں نہ بناوے، سڑکاں ساڈیاں نہ بناوے، کم از کم اسمبلی وچ میرے رسول اللہ دی ناں تے بول تے چھڈے۔ ایہہ قبول اے میری گل؟ جیہڑے بچے، جیہڑے میرے بھرا پی پی والے بیٹھے ہو، نون لیگ والے بھائی بیٹھے ہو، آ ہن اسمبلی وچ نون والے وی بولے، اس واری پی پی والے وی بولے، پی ٹی I والے وی بولے۔ لکھاں سلام پیپلز پارٹی دے قادر پٹیل نوں، حامد رضا نوں، علی محمد خان نوں۔ یار مینوں دسو جے اسی انہاں دے مخالف ہو گیا، اس منبر تے ناں لینا ای؟ خدا دی قسم، انہاں سوہنے دا ناں لیا، انہاں دیاں جتیاں وی سر تے رکھن۔ سانوں تہاڈے نال وی ایہی لالچ اے۔ سنو، گلاں تے ہو گئیاں لمبیاں۔ گھنٹہ ہو گیا پورا، میں گھنٹہ ہونے پورے 5 منٹ رہ گئے۔ تے 5 منٹ ہن سوہنے دا میلاد سنو تے تقریر ختم، تاکہ گھنٹہ پورا ہو ونجے، ایہہ نہ کہ گھنٹے گھٹ رکھے۔ جی، 10 منٹ اتے وی ہو گئے، خیر ہے۔ جی۔ چلو، مڑ ہن اخیرلی وار ہی ہے، چاچا، مڑ میری نصیب۔ پیار نال بولو، سبحان اللہ۔ ایداں ویکھیا نہیں، سارے میرے بزرگ نیں، نالے میں چاہندا آئیں تے ویکھو نا کتنا پیار نال آواں۔ نالے ٹی وی والیاں تے ریڈیو والیاں گندیاں گانیاں دی فرمائش ہو گئی۔ تے او پوری کردے نیں، انہاں مینوں فرمائش وی تے رسول اللہ دے ذکر دی۔ ایتھے سنیا اے، مڑ اوہ جیہڑے نا دوجے، ایہہ کجھ شے ہور ہی پیش کردے۔ آہدے بھائی لے لو، تے ساڈے بندے پتہ کی کردے نیں؟ جیہڑا لکھے تاں میں مرزائی ہو گیا، اوہ وی کافر۔ تے جیہڑے صحابہ دا ہن، انہاں دا انداز کی آ؟ جس ویلے قادسیہ فتح ہویا نا، قادسیہ، استاد جی، یہودیاں پھل لئے، انہاں تھالیاں چ گھت کے اپنیاں سوانیاں نوں آکھیا، کپڑے لاہ کے نا، ایہہ صحابہ اتے پھل سٹو۔ ایہہ تہاڈے ولوں ویکھسن، جتنی بے حیائی ویکھسن، انہاں دے دل چوں جذبہ جہاد بجھ ویسی۔ ایہہ انہاں دے وچ حس نہ رہسی، جیویں آہ معاشرہ بے غیرت ہو چکیا ہے کہ اپنی واری غیرت آوے تے رسول اللہ دی واری، جیہڑے مولویوں کا کام ہے۔ سنو، انہاں پھل سٹے، صحابہ اتوں ویکھے ہی نہیں۔ تے اوہ ہٹ کھڑیاں، انہاں پیواں بھراواں نوں آکھیا، بے غیرتو، تساں بھیناں استعمال کیتیاں، دھیاں استعمال کیتیاں، او ہے محمد عربی دے نوکر، جنہاں نظر پٹ کے ویکھیا ہی نہیں۔ انہاں آکھیا، جنہاں حسن نبی دا ویکھ لیا، کسے غیر دے ولوں ویکھدے ہی نہیں۔ تے ہور وی دساں، جیہڑا پرائے دی دھی بھین ولوں ویکھے، ایہہ سوچ کے ویکھے، اوہدی دھی بھین چوں بدلہ دینا سی۔ اج نہیں تے کل دینا سی۔ محمد عربی دے نوکر وی سن لوو۔ ایتھے توبہ کر کے جاؤ اپنے رب دی بارگاہ وچ۔ بس دھی بھین دا شرم رکھنا ہے۔ توں گلی وچ ٹرے، ایہہ گل کر لواں تھوڑی جہی۔ چاچیو، میرے بھراواں، گلی وچ کتا وی جا رہیا ہووے تے دھی بھین راہ وڑاوے، تے کوئی بندہ وی جا رہیا ہووے، دھی بھین راہ وڑاوے، کتے تے اس بندے چ فرق کی رہیا؟ دسو۔ جن ویکھ کے دھی بھین راہ وڑایا ہے، بندے دا پتر ہووے جیہڑا دھیاں دے سر توں چادر لاہوے نہیں، کج کے آکھے محمد عربی۔ حاتم طائی دی دھی آئی نا، آقا دی بارگاہ چ آئی، استاد جی، آقا چادر سر تے دے چھڈی۔ تے ایتھے میں تھوڑا جیہا آکھو تے پڑھوں گا کوئی۔ اے بھائی، اے سنیو، اے کلپ وی تساں کڈھ کے نیٹ تے لانا ہے۔ حضرات، جملے تے غور کرے آئے۔ حاتم طائی دی دھی میرے آقا دی بارگاہ چ آئی۔ آقا اوہدے جناب والا سر تے چادر دتی۔ غلاماں عرض کیتی، آقا، دھی دھی او، آقا، ایہہ تے کافر دی دھی ہے۔ آقا فرمایا، او سیاپا، دھی تے دھی ہوندی ہے، بھاویں کافر دی ہووے، بھاویں مومن دی ہووے۔ اج ٹی وی تے بہہ کے کنجریاں بھونکدیاں، آہدیاں، جناب، پردے سے ہمارا دم گھٹتا ہے، اللہ کرونا بھیج چھڑیا۔ او دو دو ماسک، دو دو بچکے منہ تے پائی ودن۔ میں کہیا خیر ہے، جنہیں سینیٹائزر بھی استعمال کیا ہے اور جناب والا ماسک بھی استعمال کیا ہے۔ میں آکھیا جے ماسک استعمال کیتیاں تیرا ساہ نہیں گھٹیا تے کیوں ماسک پایا ای؟ آکھے جراثیموں سے بچتے ہیں۔ میں آکھیا جے ماسک جراثیماں توں بچا سکدا ہے، جے شریعت دے مطابق پردہ کریا، جراثیماں توں بھی بچیا، بے غیرت دی نظر توں بھی بچیا۔ سمجھ آئی ہے تے بولو۔ ہن متھے مقدراں نال لگنا ہے، گل وی ذہن وچ رکھو۔ اے میلاد دا مقصد ہے۔ سمجھ آئی ہے؟ اگے میلاد 5-7 منٹ ہور سنا دے، اختتام کریے۔ میرا خیال ہے کافی میلاد بچے پڑھ چھڑیا ہے۔ میں صرف تھوڑی جہی حلیمہ دی لوری سنا کے چھٹی کراں۔ سبحان اللہ۔ احباب گرامی، میلاد مصطفیٰ ہوندا وے۔ سناواں میلاد؟ جیہڑا بندہ میلاد سننا چاہندا ہے، ہتھ چا کے سبحان اللہ۔ جیہڑا ختم نبوت دے منکراں نال جے یاری رکھنی ہے، اوہ تاں ہتھ نہ چاوے۔ جس نبی پاک دے دشمن تے تھکنا ہی نہیں، اوہ ہتھ چاوے۔ جیہڑا نبی دے دشمناں نال سجن بنیسی، یاریاں رکھسی، اوہ ہتھ نہ چاوے۔ جیہڑا آہندا میں مدینے والا رکھنا ہے، ہتھ چا کے بولے سبحان اللہ۔ کلمہ پڑھ کے آکھو لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ وعدہ کرو، اکھیں بند کرو، آقا نال گل کریے۔ یا رسول اللہ، اسی بھکھے مر ویساں آقا، تسے مر ویساں آقا، رل کے مر ویساں۔ یا رسول اللہ، وعدہ کردے آں، کائنات رسدی اے رس جائے، اساں مدینے والا ماہی نہیں رسن دینا۔ پکا وعدہ ہویا؟ ہن آؤ گل کریے۔ آکھو عید نبوی کا زمانہ، عید نبوی کا زمانہ آ گیا، عید نبوی کا۔ انج نہیں چھٹا ہتھاں دے۔ سارے جھنڈے بنا کے آکھو، عید نبوی کا زمانہ آ گیا۔ لب پہ خوشیوں کا ترانہ آ گیا۔ لب پہ خوشیوں کا ترانہ آ گیا۔ احباب گرامی، سیدہ آمنہ فرماندیاں نیں، خرج منی نور۔ ہن اپنی مرضی نال چلاؤ۔ ہن تہاڈی مرضی ہے جیویں چلاؤ۔ ایکو وی دے سکدے ہو، ذرا تھوڑی جیہی توجہ۔ سبحان اللہ۔ سیدہ آمنہ فرماندیاں نیں، میرے لال دی ولادت ہوئی۔ خرج منی نور، میرے چوں نور خارج ہویا۔ آپ فرماندیاں نیں، بیٹھی مکے آں، محل شام دے ویکھے نیں۔ نصیر پور دے عاشقو، جیہڑے نبی دی ماں نور دی تجلی نال مکے بہہ کے شام دے محل ویکھ سکدی اے، او مدینے والا مدینے بہہ کے تہاڈا میلاد وی ویکھ سکدا۔ حضرات، سیدہ آمنہ فرماندیاں، میرے لال دی ولادت ہوئی، ہر پاسے آواز آ رہی ہے، آج آمد ہے محبوب خدا، آج آمد ہے محبوب خدا، آج آمد ہے محبوب خدا۔ جھنڈے ہتھاں تے بنا کے آکھو، جھنڈے ہتھاں تے بنا کے آکھو، آج آمد ہے محبوب خدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رم جھم برسے، رم جھم برسے رحمت کی گھٹا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ حلیمہ چل پئی۔ سواری کمزور ہے، چل نہیں سکدی۔ سبحان اللہ۔ جدوں حضور دے گھر دے قریب آئی نا، حلیمہ نوں بھینی بھینی خوشبو آئی۔ حلیمہ ویکھیا کعبہ حضور دے گھر ول جھکیا ہویا ہے۔ آہندی ہے، کعبہ میرے گھر ول کیوں جھکیا ہے؟ میرے حضور دے گھر ول کیوں جھکیا ہے؟ آواز آئی، کائنات دا کعبہ میں ہاں، مینوں کعبہ بناون والا تے اج آیا۔ سیدہ آمنہ فرماندیاں نیں، حضرات توجہ رکھیا جے۔ سیدہ آمنہ فرماندیاں نیں، حلیمہ دروازے تے آئی، آہندی ہے، میں غریب ہاں۔ سیدہ آمنہ فرمایا، اندر آ جا، جے توں غریب ایں، غریب نواز آ گیا ای۔ حلیمہ اندر آئی ہے، آہندی ہے، چہرے تے کپڑا ہے، کپڑے چوں نور دیاں لاٹاں پئیاں نکلن۔ آہندی ہے، میں چہرے توں کپڑا ہٹایا، سوہنا مسکرایا ہے، سوہنا ہی نہیں مسکرایا، میں ماڑی وی قسمت مسکرا پئی۔ حلیمہ چہرہ ہٹا کے، چہرہ ویکھ کے آہندی ہے، توں ایں میرا چین تے قرار سوہنا۔ توں ایں میرا چین تے قرار سوہنیا، توں ایں میرا چین تے قرار سوہنیا۔ پڑھو، پڑھو۔ توں ایں ساڈا چین تے قرار سوہنیا۔ صرف میرا نہیں، ساڈا ساریاں دا۔ توں ایں ساڈا چین تے قرار سوہنیا۔ جیہدا جیہدا چین قرار میرے آقا نیں۔ ایہہ میری چس، تہاڈی محبت ضرور ہے، میں چلو سمجھ آئی۔ توں ایں ساڈا چین تے قرار سوہنیا، توں ایں ساڈا قرار سوہنیا۔ تیرے نال وسدی بہار سوہنیا، توں ایں ساڈا چین تے قرار سوہنیا۔ توں ایں ساڈا چین تے قرار سوہنیا۔ حلیمہ میرے نبی نوں چکیا، لے کے جان لگی۔ استاد جی، حلیمہ فرماندیاں نیں، کدھر لے جاویں گی؟ آہندیاں نیں، پالاں گی۔ آمنہ فرماندیاں نیں، حلیمہ نی توں کی پالنا اے؟ سوہنا تیری کلی نوں بھاگ لا چھڈے گا۔ حلیمہ لے کے چل پئی۔ سواری دوڑن لگ پئی۔ او جیہڑیاں لوکاں دے بچے لے گئیاں، حلیمہ دی سواری انہاں توں اگے نکل گئی۔ آہندیاں نیں، حلیمہ دس نا، سواری کتھوں لئی آ؟ حلیمہ دی سواری ہوئی، میں سوار نواں لے کے آئی آں۔ آہندی اے، انہاں آکھیا، ذرا وکھا نا، اے کیوں انی تیز ڈاچی نوں دوڑائی جانی اے؟ نی کیوں انی تیز ڈاچی نوں دوڑائی جانی اے؟ کیہڑی چیز جیہڑی ساتھوں توں چھپائی؟ حلیمہ آہندی اے، تساں چایا نہیں، میں تے اوہنوں چائی رہندی آں۔ لال آمنہ دا سینے نال لائی رہندی آں۔ اپنی ستی ہوئی قسمت، لال آمنہ دا سینے نال۔ اللہ تہاڈی میری حضرات، میں امید رکھاں میری گل سمجھے جاؤ۔ پکی گل اے؟ صرف سن کے بیسو یا جھولی چھڈ کے بیسو؟ جی، اللہ تہانوں سلامت رکھے۔ تہانوں اک گل دساں، اللہ دے بندیو، تہانوں ایتھے پتہ نہیں لگنا، حشر چ پتہ لگسی۔ میاں صاحب آکھیا نا، قدر نبی دا اے کی جانن دنیا دار کمینے۔ میاں صاحب نے نہیں آکھیا، انہاں نے کہیا نا، قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغابی، قدر نبی دا سنی جانن یا جانن اصحابی۔ اور قدر نبی دا اے کی جانن دنیا دار۔ اچی بولو، قدر نبی دا اے کی جانن دنیا دار۔ چلو سر نال کہہ دینا، قدر نبی دا اے کی جانن دنیا دار کمینے، قدر نبی دا جانن والے یا عرش و غیب وچ مدینے۔ اگلا جملہ وی سنیا جے، بڑا ڈاڈھا جملہ دین لگا واں۔ قدر پھلاں دا بلبل جانے، قدر پھلاں دا بلبل جانے، صاف دماغاں والی، قدر پھلاں دا گرچ کی جانے، یارو مردے کھاون والی۔ جیہڑے انہاں بے غیرتاں نال تعلق رکھدے ہو، انہاں آکھن لگا جیہڑے روٹیاں کھاندے ہو۔ بے غیرت دی یاری نال۔ میاں صاحب آہندے، راجہ صاحب، ٹکر گھروں کھا لے، اتوں نہ کھاویں۔ بھکھا رہ لے، غیرت کریں۔ میاں صاحب آہندے نیں، ایتھے چلن۔ بے غیرت دی یاری نالوں اوئے سنگ کتے دا چنگا، بے شرمی دے ککر نالوں یارو ساگ سروں دا چنگا۔ چلو یار، کوئی نہیں یار، بیٹھے رہو، خیر ہے۔ ایتھے کوئی گل سمجھی۔ نہیں، خیر نہیں، میں وی سفر کرنا، میں تھکیا ہویا، میں اتنی آئی۔ جی؟ جاندی گل ہے، 2 منٹ ہے۔ اچھا، نہیں، میں اپنی گل کر رہیا، میں وی تھکیا ہویا سچے۔ انہاں کم کرنا ہوندا ہے، سچے بیچارے، مینوں انہاں دے تے گلہ نہیں۔ اچھا، ٹھیک ہے۔ ایہہ وی چنگا۔ پتہ ہی نہ جنگ لے جاؤ۔ اچھا، چلو۔ ہاں، جندے اپنے کڑول نہیں نکلدے۔ چلو یار، کوئی گل نہیں۔ ایہہ تے گل ہے، مینوں اس گل تے خوشی ہوئی۔ چلو، میں پڑھاں شعر تے اگر جاؤ۔ بھائیا، ہن سنیں مڑ میاں صاحب کے آکھیا۔ میاں صاحب دا ذکر وڑ چھڈی۔ میاں صاحب فرماندے نیں، نبی دا نوکر ہر تھاں توں ٹکر نہیں کھاندا۔ تے جیہڑا لاوے گلیں تے میں اوہدے نال چلیں، نبی دا نوکر انج وی نہیں۔ او فرماندے نیں، کچا رنگ للاری والا۔ آ للاری توں ہزارے چڑھا رہے ہوندے او، رنگ کوئی نہ۔ آہندے نیں اڈ گیا، اڈ گیا، آیا کوئی اوسے ہو جیا رنگ چڑھیا، کپڑے دی دھوڑ کڈھی سی، رنگ ہی ونجاپ گیا ہے۔ میاں صاحب آہندے نیں، کچا رنگ للاری والا، لہندا چڑھدا رہندا۔ اوئے پکا رنگ محمد والا، جیہڑا چڑھیا فیر نہیں لہندا۔ تے آپ فرماندے نیں، سفنے دے وچ ماہی ملیا۔ سوکھا کراں۔ میں سوہنے ملے، میرے آقا دا دیدار ہویا۔ درود پڑھیا کرو، ہوئے گا۔ آپ فرماندے نیں، میں ستا مینوں ماہی ملیا، میں گل وچ پا لیا باہواں، ڈردی ماری اکھ نہ کھولاں، کدے فیر وچھڑ نہ جاواں۔ تے استاد جی، اسی آہنے آں، ٹردی واری یار نہ ملیا۔ اے مرن لگنا نا، شالا سوہنا آ جاوے۔ تے اسی آکھیے، ٹردی واری یار نہ ملیا، اے افسوس ودھیرا۔ جی کردا اے، اوئے بعد مرن دے کدی قبر تے پا جائے پھیرا۔ عید پہ لاکھوں سلام شمع بزم ہدایت، جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساعت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت۔ اے خدا، کے لاڈلے پیارے رسول، یہ سلام عاجزانہ ہو قبول۔ دست بستہ کھڑے آقا جی حاضر غلام، پیش کرتے ہیں غلامانہ سلام۔ الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللہ کریم اس نور بھری محفل نوں اپنی بارگاہ بے کس پناہ قبول و منظور فرما۔ اور جنہاں جنہاں دا اس انعقاد وچ دامیں درہمیں قدمیں سخنیں حصہ ہے، سب نوں دین دنیا دیاں برکتاں خیراں نال نواز۔ اور اس مکرم علامہ صاحب نوں عزتاں، عافیتاں، خیراں اور دین دنیا دیاں ساریاں نعمتاں نال نواز۔ یا اللہ، سانوں ساریاں نوں دین اسلامی پورا پورا داخل ہون دی توفیق و شعور عطا فرما۔ غیرت دینی عطا فرما، غیرت دینی عطا فرما۔ نبی محتشم صلی اللہ علیہ وسلم نال کما حقہ وفا کرن دی توفیق اور شعور عطا کر۔ اللہ، کچھ ہو جاوے، نبی مکرم دا دامن نہ چھڈیے، حضور صلی اللہ علیہ وسلم دا دامن نہ چھڈیے۔ حضور صلی اللہ علیہ وسلم دا دامن نہ چھڈیے۔ ساریاں محبتاں توں غالب حضور دی محبت رکھیے اور حضور دے دشمن دے نال کسے قسم دا کوئی تعلق نہ رکھیے۔ اللہ اوہو جہی غیرت عطا فرما۔ مالک، اس بستی تے رحم فرما۔ کوئی بیمار ہے، شفا عطا کر، پریشان ہے، پریشانی دور فرما۔ مالک، مسجد آباد کرن والے دے گھر آباد فرما۔ اللہ کریم، برادر مکرم مختار احمد صاحب، حضرت علامہ محمد گل شیر ساقی دے درجات بلند فرما، انہاں دی قبراں جنتاں دے باغ بنا، انہاں دی اولاداں نوں عزتاں عطا کر، عافیت عطا کر، دین متین دی بے لوث خدمت دی توفیق عطا فرما۔ مالکا، جو کچھ منگیا اے وی عطا فرما، جو نہیں منگ سکے بن منگیا نواز۔ اللہ، ہم سو جائیں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صل علیٰ کہتے کہتے۔ یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمع قالنا، إننی فی بحر غم مغرق، خذ یدی سہل لنا اشکالنا، یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا، واغفر لنا ما مضیٰ یا واسع الکرم۔ نماز اچھی، روزہ اچھا، حج اچھا، زکوٰۃ اچھی، مگر میں باوجود اس کے مسلمان ہو نہیں سکتا، نہ جب تک کٹ مروں خواجہ بطحاء کی حرمت پر، خدا شاہد کامل میرا ایمان۔